اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین اہتدوا زادہم ھدی وآتاہم تقواہم۔ اللہ سے دا پاک کلام قرآن مجید سورہ محمد قرآن مجید دی 47 نمبر سورت دی 17 نمبر آیت کریمہ آج دا درس آغاز کریں دے پہ ہیں۔ اللہ سونا آدھا پہ والذین اہتدوا، وہ لوگ جنہاں نے ہدایت حاصل کی تھی، زادہم ھدی، اللہ سیاں نے انہاں دی این ہدایت دے وچ اضافہ کر دیتا، وآتاہم تقواہم، اور انہاں دے تقوی کو زیادہ کر دیتا۔ یہ تو پہلے کال دے درس وچ کافراں دے بارے گال آئی جو آنن حضور پاک دی محفل دے وچ بانن بات سنن تے مگر حال یہ ہے کہ جڑے ویلے اٹھی کے وینے نہ بیر بنا صحابہ کو آدن یار تو صاحب نے آکھیا کیا ہے، یعنی انہوں کو کوئی گال سمجھ نہیں آئی، انہوں نے سنیا کر دیتے، وہ جڑا ہے نا اپنے دل کو بند کیتی کڑے تے ہدایت دے چونکہ طالب ہوئے نہیں، اللہ سیاں والوں نہ کو ہدایت نہیں دینا۔ اللہ سیاں ہدایت انہاں کو دیندے جنہاں دے وچ سچ کو اخذ کرن دی تڑپ ہوئے، جستجو ہوئے، آپ چاہندہ ہوئے، تے جے کر آپ ہی سدھے راہ تے نہ آنا چاہندہ ہوئے تو اللہ کو کہیں پئیے جو کان کو پکڑ کے چھک کے آگے آئے تا اے سدھا رستہ ہی۔ تا ایک کافر تے منافق لوگ جڑے ہیں انہاں دے دلاں دے اتے اے حق گال تے سچ گال تے کلام اللہ اے اثر ہی نہیں کریندا۔ حضور علیہ السلام دے منہ چوں نکلے ہوئے گالی بھی انہاں کو سمجھ نہیں آندے تے اے انہاں کو آگن کر دیں یار آکھیا کیس تے اے جڑا ہے نا اپنے آپ کو آپ گمراہی دے سٹ کے تے اپنا مستقبل خراب کرنے والی گال تے جڑے مومن ان پہ جڑے ایمان والے جنہاں دے دلاں دے وچ اللہ دا استحضار ہے، جڑے حضور پاک دی قدر کریں تعظیم کریں آپ دی اطاعت کریں، وہ تو حضور پاک دی گال کو پوری توجہ دے نال سنن، انہاں کو تو حکم احکام سمجھ آوے تے انہاں وال کیا ہے آج دے درس بیان تھینا پہ والذین اہتدوا، وہ جنہاں کو اللہ پاک نے ہدایت دیتی ہے، زادہم ھدی، جڑے لے حضور دی گال کو سنن انہاں دی ہدایت دے وچ بیا اضافہ تھی، وہ سچ کو بیا قبول کرن دی صلاحیت انہاں پیدا تھی ویندی، وآتاہم تقواہم، انہاں دے دل دے وچ جڑا خدا دا ڈر ہوندے نا وہ بیا زیادہ تھی ویندی۔ اے اللہ سیاں دی جلالت، اللہ دی حیبت، اللہ دی عظمت جڑی دل دے وچ بندہ بلھیندے نا تو ول اللہ دی عظمت جڑی ہے ایو نہیں چاہے ہے کہ بندہ ول بنا گلو نہیں ڈردا، ول صرف اللہ گلو ڈر دے۔ اللہ سیاں او ایو نہیں ہستی ہے جندا منصب ہی آلہ ہے، جندا درجہ ہی آلہ ہے، جندا مقام ہی آلہ ہے، جندی شان ہی آلہ ہے، جنی رحمت ہی آلہ ہے، جنی قدرت ہی آلہ ہے، جنی ذات ہی آلہ ہے، جنی صفات ہی آلہ ہے، وہ تو آپ سبحان رب یلا آلہ ہے۔ تے جڑے ویلے ایو نی ذات دل وچ پے وجے وال دل دے وچ ذمہ واری دا احساس تھی ویندے، خوف پیدا تھی ویندے، وڈا طاقت آلہ زور آلہ جے کر بندہ وہ ویدا اندے کولو بندہ ڈر دے یار اے ڈاڈھا ہے، اے میں کو نقصان پہنچا سکدے، اے کوئی بندہ جو کام کریندا پیا ہوئے بستری تے اتے مالک کھڑا ہوئے ڈر کے کام کریں دے نا کہ یار جی رہنا اتے دیدا کھڑے میں ذرا ایک کام کو انتے کیتا تھا یہ آگسی ہوئے جوان کیا گاند ماری بیٹھے ہیں تے اللہ سیاں دا ہر ایلے ساگو دیدا پہ سارے لے سارے اعمال کو دیدا پہ تے وال ریکارڈ ہی تھیندا پہ جو ایک کریں دا کیا کھڑے، سجے پاسے نیکیاں والا فرشتہ بیٹھے، کھبے پاسے برایاں لکھن والا فرشتہ بیٹھے تے اللہ آپ دے دائی پہ تو وال ڈر ہو سی کہ کوئی نا وال ذمہ واری نال کام تھی سی، سنجیدگی نال کام تھی سی، درست کام تھی سی، صحیح کام تھی سی تے اللہ سیاں اے صحیح کام کرن دی طاقت تے ملکہ بیا ہی ودھا دیں دے جے کر بندے دے دل دے اندر جستجو تے تڑپ ہوئے اللہ کو ہدایت منگن دی۔ اساں ہر نماز دی رکعت دے وچ پڑھ دے ہیں اے دن الصراط المستقیم، اللہ سیاں ساگو صراط مستقیم دی ہدایت دے،
ساگو سیدھا رستہ دسا، ساگو زندگی گزارن دا قانون دسا، طریقہ دسا، ایو جا طریقہ جہدے وچ فائدہ ہوے، ایو جا طریقہ جہدے وچ کام تھوڑا کرنا پوے، اجر زیادہ ہوے۔ تو وہ جڑے ویلے ایسا منگنے اللہ پاک ایک قرآن مجید 30 سپاریاں دا سارے سامنے رکھ دیں، اے ہدایت دا رستہ جڑا تو میرے کو منگدا۔ تو ول جڑے ویلے قرآن کلام اللہ ہی آ ونجے، اللہ دا کلام ہی آ ونجے تے رسول اللہ دا کلام ہی آ ونجے، تو والتا وہ دعا اچھا کم تھی گیا، والتا وہ سبحان اللہ، والتا جڑا ہے نا ہدایت ود سی، ہدایت کو قبول کرن دا ملکہ ہی ود سی۔ دو گالیاں نے، ایک تا ہدایت کو قبول کرن دا اندر دا ملکہ ود ویندے، بیا تقوی ود ویندے، یعنی اللہ دا ڈر زیادہ تھی ویندے۔ وہ ڈر دی وجہ کو اللہ پاک دی حیبت تے اللہ پاک دی عظمت تے اللہ پاک دی جلالت دی وجہ کو بندے دے دل دے وچ اللہ دا ڈر پیدا تھی ویندے، ان ڈر دی وجہ کو وہ اپنے اعمال دے وچ محتاط تھی ویندے۔ تے جنے کول اللہ دا ڈر ہی کوئی نہیں، انہیں کیا اعمال وچ محتاط تھی ویندے، وہ کئیں لے غلط چا کیتا تے کئیں لے صحیح چا کیتا، اب انکھاں والی زندگی گزرندے، ان کو پتہ نہیں ہوندا بندے کو کھوٹا کیا ہے تے کھرا کیا ہے، جائز کیا ہے تے ناجائز کیا ہے، حرام کیا ہے تے حلال کیا ہے۔ جڑا کچھ ان دی دل آئی وہ انہیں کیتا کھڑا، وہ اپنی خواہشات نفسانی دا پیروکار ہوں، کافر اپنی خواہشات دا اطاعت گزار ہوں، تے مومن اللہ دے احکامات دا تابعدار ہوں۔ اے مومن تے ہوں فرق آیا آئی کل دے درس دے وچ علی قلوبہم واتبعوا اہواءہم، طبع اللہ علی قلوب، اللہ والی انہاں دے دل بند کر دیندے، والی انہاں دی سوچ ختم تھی ویندی۔ واتبعوا اہواءہم، اے اپنی نفسانی خواہشات دی پیروی کرے، اے نہ اللہ دی اطاعت کرے نہ رسول اللہ دی اطاعت کرے نہ انہاں کو چنگائی بلائی تے برائی دے وچ تمیز ہوندی ہے۔ اے پاگلاں والی زندگی، اے جانوراں والی زندگی۔ جانور دا کوئی اصول ہوندے، جانور دا کوئی قانون ہوندے، جانور دا کوئی قاعدہ طریقہ ہوندے، وہ بس صرف کھاون نال پتہ ہے، کھادا بیٹھا اٹھا پوری زندگی یہ ہوندی۔ اے جڑے کافر ہیں جڑے سوچ سمجھ کو کام نہیں کردے، جڑے اللہ رسول دے احکامات والے پاسے نہیں آندے، انہاں دی زندگی ایویں جانوراں والی زندگی ہوندی۔ تے ول جنہ اعمال دے پچھو ایمان ہی کوئی نہیں، جنہ اعمال دے پچھو عقیدہ ہی کوئی نہیں، کوئی اصول ہی کوئی نہیں، کوئی طریقہ ہی کوئی نہیں، تو وہ اعمال کی تو قبول تھی ویسن۔ ایک کافراں دے اعمال قبول نہیں تھیندے، باویں اے بولے چکے نیک کام ہی کیتی ودے راوین، انہاں دی اصل کوئی نہیں ہوندی، انہاں دا عقیدہ کوئی نہیں ہوندا، انہاں دا ایمان کوئی نہیں ہوندا۔ وہ بیج تا اصل شے ہے، جیڑی بیج سٹے سو جیڑا وہ جا درخت جمسی، تورے بیج دے وچ ایمان تے ہے کوئی نہ، تے اگوں اعمال صالح تورے کول کیویں تواکو نصیب تھی ویسن۔ جیو جا بیج رہے سو وہ جا پھول پھل نکلے کھڑے ہو سو، وہ تسا کنڈے رہے سو ککر دے تے ککر ہی تھیا کھڑا ہو سی۔ یہ نہیں تھی سکتا کہ تسا رہو تا ککر دا بیج تے کتے وال درخت بن کے آم لگے کھڑے ہو، ایک نہیں تھی سکتے، یہ نہیں تھی سکتا۔ ایک کافر لوگ انہاں دے ایمان دے وچ ہی جڑا ہے بنیاد دے وچ ہی اللہ رسول دی عزت تے احترام تے اطاعت تے تابعداری کوئی نہیں، ان واسطے انہاں دے اعمال ہی قبول کوئی نہیں، انہاں دے دل ہی جڑے خالی ان پہ، انہیں مقابلے دے وچ جڑے مومن ان پہ انہاں دے دل وچ ہدایت دی طلب بئی پیدا تھی ویندی ہے، اور اللہ سیاں ول ہدایت وچ اضافہ ہی کر دیندے، ول عطا ہی کر دیندے، مہربانی بھی کر دیندے، رحمت ہی کر دیندے۔ ول او مومن تے جڑا ہے نا ہر ویلے اللہ دے احکامات دے تابع تھی کہ ان دے اعمال دے وچوں تے ان دے اقوال دے وچوں ہی اللہ دا نور نظر آندا پیا ہوندا۔ ہر لہجہ ہے مومن کی نئی آن نئی شان، کردار میں گفتار میں اللہ کی برہان۔ جڑا بندہ سمجھدار ہے پیا وہ اللہ کو ڈر سی، جڑا بے سمجھ ہے پیا وہ تو ول انہاں کوئی ڈر ہی ان دے دل وچ کوئی نہیں، انہاں دل ہی خالی ہے۔ ظفر آدمی اس کو نہ جانیے گا، خواہ ہو کتنا ہی صاحب فہم و ذکا، جسے عیش میں یاد خدا نہ رہے، جسے تیش میں خوف خدا نہ رہا ہے۔ جڑے ویلے اللہ کو یاد رکھسیں تو تیری انسانیت ہی نکھر کے آوے سی، جے تو اللہ کو یاد نہ رکھسیں، اللہ دا ڈر تیرے دل وچ کوئی نہ ہو سی، بل تو تیری زندگی دے اعمال ہی برباد تھی گئی، بل تو تیرے کوئی حکمت رہی نہ، بل تے کو کوئی فائدہ تھیا ہی نہ۔ اصل شے وہ دل دا تقوی ہے، دل دے وچ اللہ دا ڈر ہوے۔ اے اللہ دا ڈر انترا نہیں کہ تو مسجد ملی بیٹھے دے مسجد دے کونے دے وچ بس جیڑے اللہ دا نام آیا رومن آقا تھی گیا تے سبحان اللہ کیتا بیٹھے تے بس اللہ کو ڈردا بیٹھے، ایو جتی نہیں۔
تقوی دا مطلب ہے اللہ پاک نے سارے گرو قیامت والے دی سوال جواب کرنے عدالت لامنی ہے انہیں ساکوں ہنا اعمال دی نتیجے دے وچ جزائی دیونی ہے تے سزائی دیونی ہے یہ گال رکھو سامنے وال زندگی دے وچ عمل کرو وال جڑا ہے نا ایکو آدن میں دل دا تقوی اے دل دے وچ اندے خوف ہے اے خبردار تھی کہ راندے این بندے کو ہر گال دی سمجھے پئی تے جیڑے بندے کو نہ آخرت دا خوف ہے نہ خدا دا خوف ہے نہ رسول دا خوف ہے نہ قبر دا خوف ہے نہ عذاب دا خوف ہے وہ اونی گئی زندگی ہے اونی زندگی دے وچوں ٹھہراؤ ختم تھی ویندے اونی زندگی دے وچوں وہ جڑا ہے نا سنجیدگی نکل ویندی اللہ سیاں نے بار بار سب یہ گال کیتی ہے اے تساں دلاں دی دنیا کو صاف کرو دلاں دے وچ تقوی پیدا کرو یہ تقوی جڑا ہے نا اسلام دی قرآن دی اے بہت بنیادی اصطلاح ہے تقوی کو مراد یہ ہوندے کہ اللہ سیاں کو بندہ ڈر دے تے خبردار تھی کہ کماں دے وچ احتیاط کریں دے کہ کتھائیں میرے کو غلطی نہ تھی وجے کام ہی کریں دے تے اللہ رسول دی مرضی دے مطابق کریں دے ایک آدم تقوی حضرت کعب الاحبار عالمن پہ حضور صلی اللہ علیہ وسلم دے زمانے دے ان پہ تے حضرت عمر دے زمانے دے وچ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں کو پوچھا یہ تقوی کیا ہوندے آگے تو کریں یہ نے رستے دے ٹرے جتنا کر کنڈے ہو میں ہے ضرور اے وال کیویں ٹردا ہونے آگے کپڑے کو سارے کو سنبھال کے جما کے پیر رکھ کے دیکھ بھال کے ٹردا کہ کتھائیں انہوں کوئی کنڈا میرے کپڑے کو چمبڑ کے پاڑ نہ کرتے میں کو زخمی نہ کر کرتے مایا ایو تقوی کہ اے زندگی گناہاں دے کنڈے کی دی کھڑی ہے اے زندگی گزار لیکن گناہاں دے کنڈے کو بچ بچا کے جڑا ہے نکلوا ایکو آدمی تقوی اے بھی ذمہ داری اے بھی اصل گال قرآن مجید دے وچ تقوی دی بڑی اہمیت بیان کیتی گئی ہے ایک جا دے اتے آل عمران دے وچ 102 نمبر آیت کھڑی ہے اتقوا اللہ اوے اللہ کو ڈرو حق تقاتے ہی جی میں ڈرندہ حق کے تساں جڑے بھی بڑا بندہ ہوے جن کو اقتدار ہوے جن کو طاقت ہوے جن کو سائے ہوے انہیں کو ہر کوئی جڑا ہے سنبھل کے راندے کہ اللہ کو تو بڑا کوئی ہے ہی کوئی نہ اللہ کو تو زیادہ معتبر ہے ہی کوئی نہ تے ان واسطے اللہ کو اتنا ڈرو جتنا ڈرندہ حق کے علماء نے قرآن حدیث دی روشنی دے وچ جڑی تشریح کیتی ہے تقوی دی وہ لفظ التقوی هو تخلی عن الرذائل و تحلی بالفضائل کہ تقوی دے معنی رذائل اخلاق تو بچن جڑے گندے عادتاں ہیں پہ نا انہاں کو بچن تخلی عن الرذائل جڑے گندے عادتاں ہیں انہاں تو بچو و تحلی بالفضائل اور جڑے فضیلت والے چیزاں ہیں پہ جڑے اخلاق دے نال آراستہ کرن دے سونے شیاں ہیں انہاں دے نال اپنی زندگی کو آراستہ کرو ایکو آدن وے تقوی یعنی نیکی والی روش اختیار کرو برائی والی روش کو بچو ہر کام میں تا اللہ پاک نے آکھے تے مقصد تہاڈا روزہ روزے دا مہینہ ہے نا اے روزے نے مہینے دا ہی مقصد اللہ پاک نے ایو بیان کیتے سورہ آل عمران دی 183 نمبر آیت کھڑی تھی یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اے روزے رکھو مومنو تو سائیں جڑا ہے روزے تمہارے واسطے لازم ان پہ تمہارے کو پہلے لوگ ان پہ انہاں دے واسطے ہی لازم ان پہ انسان دی نفسیات تحقہ کھڑیے تھی جسم دے تقاضے تحقے کھڑے تھے اے روزہ ہی میں سمجھو سالانہ ٹیوننگ یہ بندے دی جڑی اللہ پاک نے مقرر کر رکھی ہے کہ سارا بدن جڑا ہے میدے سمیت وہ صحیح تھی ویندے تے اللہ سے نے آکھیا ایک روزہ صرف کوئی تمہارے واسطے تا نہیں یہ تو شروع لا کو روزہ آندا پہ تے یہ روزے دا مقصد کیا ہے لعلکم تتقون تاکہ تساں تقوی اختیار کرو تاکہ تمہارے دل دے وچ اللہ پاک دا خوف ہوے یہ خوف دی وجہ کو ذمہ دارانہ کام کریں دے پیو تے اللہ سیاں نے ہر کام دے وچ اے تقوی کو بنیاد رکھی ہے ایک قربانی ایسا کریں ہے نا تے قرآن مجید ادب سورہ الحج دی 77 نمبر آیت لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم یہ جڑی تساں قربانی کریں دے اللہ دی راہ وچ اللہ کو تمہارے خون تے گوشت دی ضرورت کوئی نہیں اللہ کو تمہارے دل دے تقوی دی ضرورت ہے کہ اے اللہ کو ڈر کے کام کریں دا پہ اللہ نے حکم دیتے ہی قربانی دا تے اللہ کو جڑا ڈر کے کام کرے اللہ سیاں ان کام کو قبول کریں دے میں سمجھو یہ زندگی دا اصلی سارا سنگار ہے
یہ تقوی جہاں ہے نا ساری زندگی دی اصل ہے. وَلِبَاسُ التَّقْوَىٰ ذَلِكَ خَيْرٌ. یہ سورہ الاعراف دی 201 نمبر آیت کھڑیے کہ تساں لباس پہندے وے وہ لباس شروع آخر نظر آنا پہ ہوندے نا لوگوں کو تے جیڑے تہاڈی زندگی دے اعمال نظر آندے پے ہوندے انہاں دے وچ ہی تقوی نظر آنا چاہیے. اصل گال تقوی دی کہ تساں ڈردے کیتی وے اللہ کو تو خبردار تھی کہ کیتی راندے تہاڈے کماں دے وچ محتاط راون دا پہلو کتنا ہے. ایگو سفر تے بندہ ویندے نا زاد راہ گن کے ویندے بھائی رستے دے وچ سفر دا سامان اے زندگی بھی سفر ہے پئی این زندگی دا بھی زاد راہ ہے پیا اور او زاد راہ کیا ہے اے ایو تقوی ہے کہ زندگی دے وچ تساں نیکی دا جذبہ اپنے دل دے اندر رکھو. سورہ بقرہ دی 197 نمبر آیت کھڑی ہے وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرُ الزَّادِ التَّقْوَىٰ. ہوئے سفر لے زاد راہ جی گریندے نا زندگی دے واسطے ایویں زاد راہ ہے سامان سفر ہے اور وہ سامان سفر تقوی ہے. تو تقوی اختیار کرے سو تہاڈی زندگی سونی تھی ویسی. مسافر جی میں آسانی محسوس کریں دے اندر کوئی سامان سفر دا ہوئے ایویں زندگی دے وچ تقوی ہے پیا تو تساں زندگی دے وچ بھی آسانی محسوس کرے سو. یہ سارا اسلام دا نظام اخلاق اے نظام عدل اے اسلام دی ہدایات انہاں دی بنیاد جڑی ہے نا وہ تقوی ہے پئی. سورہ مائدہ دی 8 نمبر آیت ہے اے دلو وہ اقرب للتقویٰ وہ عدل کرو انصاف کرو کیوں جو یہ تقوی دے قریب ہے. تقوی ہے تو انصاف ہے تقوی کوئی نہیں تو انصاف ہی کوئی نہیں. ایو تقوی دلائیں صحابہ کرام دے آئی تے انہاں دے جڑے نا وقت کھل گئے انہاں دے نصیب کھل گئے تے وہ ادھی دنیا دے امام بنے کھڑے ہیں. وہ یہ نماز ہے یہ روزہ یہ حج یہ قربانیاں یہ صدقات خیرات نے کیا سب یہ دا ان کچھ سارے واسطے بے ہیں انہوں واسطے بے ہیں انہوں نے واسطے یہ ہیں مگر انہوں دے دلان دے تقوی آئی پیا ان واسطے انہوں دے اعمال نیک وہ پھل پھل لگ دے ہیں تے ود دے ہیں تے انہوں دا جذبہ ایمانی کیا ہی ود دا ہے تے انہوں دی تربیت بائی بھی تھیں گی تے او وال جڑے ہیں اسلام دی راہ تے چل کے عظمتاں دے مالک بن گئے وہ پوری ادھی دنیا دے مالک بنے کھڑے ہیں. آئی تو انہوں کو کہی ہے نا صحرائی لوگ ہیں نہیں لیکن ایو تقوی انہوں دے دلان دے وچ ایمان دی حرارت دے نال آئی این واسطے انہوں دی دنیا بدل گئی. آج سارے گلی وہ نماز روزہ آج زکوٰۃ صدقے قربانیاں نیکیاں سب ہوئے ان پہ بل ساری زندگی کیوں نہیں تبدیلیاں نہیں اساں کافراں دے ہتھوں تلے لگے کھڑے ہیں. اقبال آگے رگوں میں وہ لہو باقی نہیں ہے رگوں میں وہ لہو باقی نہیں ہے وہ دل وہ آرزو باقی نہیں ہے نماز و روزہ و حج و قربانی یہ سب باقی ہیں تو باقی نہیں ہے. ساگو بدلن دی ضرورت ہے. اگر قرآن دے مطابق زندگی گزارا نالے بن ونی ول اے زندگی سونی ہے تے او زندگی سونی ہے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین آمین ثم آمین. اللہم صلی علی محمد وعلی آل محمد بارک وسلم وصلی علیہ. اللہم انی اسألک من اجر هذا اليوم. اللہ سیاں دی نکلدا پہ ساگو دین دا اجر عطا فرما. اساں کماں کاراں تے ویندے پے سارے کماں کاراں وچ برکت دے سارے کاروبار وچ برکت دے ساری دکاناں وچ برکت دے سارے دہاڑیاں وچ برکت دے سارے مزدوریاں وچ برکت دے. اللہ سارے بالاں کو ساری اکھیں دی ٹھنڈک بنا سارے گھراں کو اطمینان دا گہوارہ بنا. ربنا تقبل منا انک انت السمیع العلیم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ وازواجہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.